نی سہیلیا، ڈھول جدائیاں دے گیا۔ سکھ کن لائی ام، دنیا بھلائی ام، لمیاں سزائیاں دے گیا۔ ڈھولا جدائیاں دے گیا، ڈھولا جدائیاں دے گیا۔ ڈھولا جدائیاں دے گیا، خوشیاں دی آس لائی ام، صدمات دے گیا اے، اکھیاں کواریاں۔ او سوا پھٹی، ایہہ کیہدے غم وچ اج گانے گاندی بنی اے؟ او تیرا سائیں جیندا اے، بالکل تندرست، اچا لما۔ اچھا صاحب، مینوں پتہ اے کہ میں تیری بیگم آں، ہالے رخصتی کائنی ہوئی، کلا نکاح ہویا اے۔ تے نالے جے میں باہر نکلی ودی آں نا، تے اجن میں آودے پیکاں کول بیٹھی آں، توں پابندی میرے تے بالکل نہیں لا سکدا۔ ہاں، جدوں میں تیرے کول پرنی تے آ جاواں، ادوں توں مینوں روک سکدا کہ کلی توں کیہ کردی ودی ایں۔ اے زیادہ بکواس میرے اگوں نہ کر، ایویں سمجھ اپنا ٹوٹرا ہویا ہویا اے۔ جدوں تیرا میرا نکاح ہو گیا نا، تے میں تیرے تے پابندی وی کر سکنا۔ خبردار اگر توں باہر توں کلی نکلی تاں۔ کیوں، میں تیری بدھی ہوئی ہاں؟ ہاں ہاں، ایویں سمجھ توں میری بدھی ہوئی ایں۔ اس گلوں میں تیرے نال نکاح ہی نہ مکریندا۔ میرے بھرا مینوں مجبور کیتا، نہ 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 بھاؤ، توں ایہدے نال نکاح کر لا۔ مینوں تیرے چالیاں دا پتہ اے، کدی کسے سہیلی نال توں ایدھر لگی جانی ایں، کدی ایدھر لگی جانی ایں۔ اج توں کلا منہ چا کے پھردی ونی ایں، تیرے چ غیرت غورت کوئی نہیں۔ میرے چ غیرت اے، ہلے میں ایڈی بے غیرت کوئی نہیں ہوئی آں۔ تے نالے تیری جرأت کیویں پے گئی کہ توں مینوں ہنے لا بے غیرت سدن ہو گئی ایں؟ او توں بے غیرت دی گل کریندی پئی ایں؟ جتنی اس ٹائم مینوں کاوڑ چڑھی کھلوتی اے نا، میرا دل کریندا دو ترے تینوں میں گھت وگاواں۔ لے توں ایویں گھت وگائیسیں، تیرا پانی اچ گھر اے۔ نالے توں نکاح کیتا نا تے آودے بھرا دے کہن تے کیتا۔ تے میں وی ایڈی راضی کوئی نہیں ساں تیرے نال نکاح کر کے۔ او مینوں پیو دی مجبوری اے، میرے پیو پگ لاہ کے سٹی کہ اے میرا بھتریا، میری دھی آہدے ہمیشہ چنگے ہوندے نیں۔ او ایہو چنگا جو ہن اللہ میرے بکھے پمدا پیا۔ جے میں تیرے تے ہنے نہ رعب سٹیا اس طریقے تے توں وگڑ جاسیں۔ توں میرے اگوں ہوسیں تے میں تیرے پچھوں ہوساں۔ ہنے میں تینوں لتاں ہیٹھ رکھساں تے توں ڈرسیں نا۔ ہلو رعب، آ راہ پیا، چل نپ۔ نالے میرے تے پابندی اس ٹائم لاویں جدوں میں تیرے گھر آواں، اس ٹائم میرے ماں پیو دا راج اے۔ میں تیرے ماں پیو دا راج وی ہٹا لیساں۔ اک واری میں تیرے پیو نال گل کر لواں، اس توں بعد میں تیرا علاج کرساں۔ او راہ پیا، جا کے کر لے۔ او راہ پئی، جا کے کر لے۔ تیرے بڈھا نوں ٹکرنا ہی پونا میں۔ او جگا! اجے تک آئی نہیں اے، کدے اوہنے اینا انتظار نہیں کرایا کرماں آلی نے۔ اج تاں بہہ بہہ تے تھکے بیٹھے آں۔ تے کداؤں نگاہ ہی نہیں آندی پئی، ہاتھی دی بچی کتھے رہ گئی اے۔ اول تے نا جیہڑی اے سندری، اوہ بڑی شیطان اے۔ اوہنوں بھانڈیاں تے لائی بیٹھی ہوسی تے آ میک اپ دی دھوڑ پٹدی بیٹھی ہوسی۔ لیکن جنا مرضی لیٹ آوے آ، جگا نہ جاندا۔ بھیڑے گلر طرح اٹو ملی بیٹھا تے میں ملی رکھنی اے۔ جانا میں وی ملاقات کر کے آ۔ تے جنی دیر تک نہیں نا آندی، بٹھیریا، ہاں، کوئی گانا سنا، دل پشوری کراں، کیونکہ اوندا انتظار جیہڑا میرے دل نوں کھاتی جاندا اے۔ اچھا؟ ہاں۔ چلو سنو۔ سنا۔ ٹوٹے تے کلر تے تیرے لمس لمے وال، ٹوٹے تے کلر تے تیرے لمس لمے وال، شالا ڈھے پویں کوٹھے تے، چل ملنگاں نال مست ملنگ چا کیتے، ساڈا دل تنگ چا کیتے وے، چا دیدار سوہنا یار، میری توبہ توبہ، او میری توبہ توبہ۔ کوٹھے تے کلر تے تیری گھن ونجاں تصویر، کوٹھے تے کلر تے تیری گھن ونجاں تصویر، ہتھاں تے لکھائی بیٹھی تیری میں تقدیر، مست ملنگ چا کیتے، ساڈا دل تنگ چا کیتے وے، چا دیدار سوہنا یار، میری توبہ توبہ۔ سونیا جٹی۔ او میری توبہ توبہ۔ آؤ، میرا بگو گوشہ آ گیا۔ او اوئے سواہ تاں پراں سٹ، کہ میرے اتے سٹ کے ساڑوں ایں؟ ویکھ تے سہی، انھا ہو گیا اے، گند ہیگا، سواہ نہیں۔ سواہ تے صبح سانجھرے جیہڑی ہیگی اے، اوہ میں بکریاں تھلے پا دتی سی۔ اچھا جی، ایہہ گند اے، ایہہ گند ایتھے سٹ چا، میں اتے پیراں بھر بہہ کے تے آنڈا لا لینا۔ ککڑ جنے آنڈا لانا ہیگا، او ڈن نا، میں تے ایہدے ہی بہانے جیہڑا ایڈی مشکل آئی ہیگی آں باہر، مینوں تے گھر 1 منٹ the time نہیں ملدا ہیگا۔ جے تینوں ایہہ نہیں نا پچدا ہیگا تے میں گھر چلی ہیگی آں۔ او میری بھین جیہڑی ہیگی نا، اوہ صحیح لیندی اے تہانوں۔ آ ویکھ لے۔ او تیرے توں بغیر میرا 1 منٹ دل نہیں لگدا۔ یا میں گھر جاواں، تیری یاد مینوں گلیاں چ لے آندی اے۔ میں آوارہ ہویا پھرنا تیرے پچھے۔ او میں سکون نال سوں نہیں سکدا۔ او 24 گھنٹے میں تیریاں سوچاں چ لگیا پھردا ہوناں۔ او میں خواباں چ تیرے نال گلاں کرنا۔ کتے برا محسوس تے نہیں کرنی؟ لکھ دی لعنت تیری زندگی دے اتے۔ بکواس نہ کدی بند کریا کر، اپنی لتر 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 زبان جیہڑی نا توں چلائی رکھیا کر۔ ہن گل تے سن لے میری۔ سنا، بکواس شروع کرو۔ آ جیہڑا میرا بھرا بھوتنا اے نا، اوندے منہ چ میں اج تک گل نہیں سنی بھئی آپاں جلدی نال جاویے تے آدیاں رناں لے آویے۔ مینوں لگدا اے اوہنوں فکر کوئی نہیں اے۔ ایہہ تے میں وی نہیں سنی اپنے بھین دے منہوں کہ کدی اوہنے گھر وی جانا اے۔ او توں سچی ایں، اوہناں دوواں دا دل کوئی نہیں اے۔ اوہناں دی وجہ نال ساڈے دوویں دل وی دور ہوئے کھلوتے ہن۔ اوئے اودوں تیرے پیو نے لچ تلیا چا، آکھے میں باؤ سال پورا گھلنی ہی نہیں۔ میرے پیو آکھیا ہی آ، پر آئے ہن کیا نہیں سارا کم کر لویے۔ تیرے پیو دے منہ تے ایہو ہی گل رہی اے، نہیں بھائی، اجے کچھ دن کھلو جا، اس بعد کر لیساں۔ 3 مہینے نکل گئے ہیگے نیں تے باقی 6 مہینے رہ گئے نیں۔ صبر کر جا، اوہ وی گزر جان گے تے اپنا ٹور ٹراوا ہو جائے گا۔ نالے ایہناں دناں دے وچ جیہڑا ہیگا نا، توں اپنے بھرا نوں سمجھایا کر کہ میری بھین دا بھروسہ جتے، اوہنے ہلنا ہی اے تے ساری گل بننی اے۔ او میں آدے بھرا نوں کے سمجھاواں؟ یا میں تیری بھین دا آدے بھرا نوں ناں لینا تے او تاں پٹیندا لگا آندا۔ پتہ نہیں تیرے والی بھین اوہنوں چک وڈھدی اے کہ کی۔ بہرحال نا، فیر وی اپنے جیہڑے بھرا نوں نا سمجھا کہ میری بھین دا دل جتے۔ توں وی آدی بھین نوں آکھ چا بھئی بھوتنے نال کوئی ماڑیاں موٹیاں گلاں نہ کیتیاں کرے، بھوتنا دل تے رکھ جاندا۔ میں تے تیری ہر گل برداشت کر جانا، کیونکہ میں تے تیرے بغیر رہ نہیں سکدا۔ او تے مینوں وی کہندی ہیگی اے کہ جس طریقے نال میں بھوتنے دے پیش آندی آں نا، اوویں توں وی جگے نال پیش آیا کر۔ توں جیہڑی ہیگی اے نا، توں میری گل سندی نہیں ہیگی۔ اللہ جانے ہن تیرا بھرا میری بھین نوں ایسا کی کہندا ہیگا کہ جیہڑی او اینی پٹیچی ہوئی اے کہ بھین نوں وی نہیں وسن دیندی۔ توں خبردار، آدی بھین دی گلاں تے نہ لگیں، نہیں تے میں غصے چ آ کے طلاق وی دے سکنا، کچھ وی کر سکنا۔ میں تیرا بٹھل مار کے تیرا سر کھول دینا۔ ہن میں لیٹ پئی ہونی آں، گھر چلی آں، دوبارہ تیرے نال میں نبڑاں گی۔ چل جا، میں جذباتی جو تے آکھدی آں۔ شاہ جی۔ ہاں جی۔ آ تسی اینا ہنے نہ ڈردے، مینوں لگدا تسی تھلے لگ گئے سو۔ توں بکواس بند کر، گوشت ٹکن والے ٹوکے آ، اٹھ چلیے۔ اچھا۔ اوئے اگاں او ٹچا۔ تاں بڈھی میں تے رہن۔ چل جگیا۔ 1 مہینے توں اُتے ٹائم ہو گیا، میں تیرے کول پیسے منگی جانی آں تے توں مینوں نہیں دیندا پیا۔ لارے توں لارے، لارے توں لارا۔ او بے غیرتا، تینوں شرم آنی چاہیدی اے۔ او میرے کول کماون والا، او جیہڑے چار آنے ہوندے نیں، او وی توں میرے کول لے لیندا اے۔ آ میری سس ماں، وادھا گھاٹا ہو جاندا اے۔ مینوں پتہ اے توں بے نظیر دے پیسے گھٹا کے مینوں دتے ہوئے نیں۔ ہن لے ہی لینے نیں، کوئی 4 دن ہور صبر کر لا۔ لکھ دی لعنت ای۔ ہجے میں صبر کراں؟ میرے کول 1 منٹ the time کوئی نہیں، میرے پیسے ایتھے سٹ۔ چٹکی، اماں نوں کو توں تھوڑا جیہا سمجھا۔ اماں نوں سمجھا، تینوں میں 20 واری سمجھایا، جے تینوں نہیں نا سمجھ آئی، تے اماں نوں میری سمجھ کوئی نہیں آنی اے۔ ہن توں وی ماں نال رلی کھلوتی ایں، بوری آ۔ اے جیہڑے میں تیری اماں کول پیسے لئے آن، اے وی تیریاں واچھاں چ گھتے آن۔ میں کوئی نہیں کلی نے واچھاں چ گھتے، توں وی میرے نال برابر تے بہہ کے کھادا۔ جیہڑا اماں کول پیسے لے کے گیا نا، اوندا ہی راشن لے کے آندا، پورا مہینہ توں میرے نال بہہ کے برابر تے کھادا اے۔ کھاؤ یا نہ کھاؤ، میرے پیسے لیاؤ، مینوں نہ سمجھاؤ۔ اماں جی، 2 دن the time ہور دیو تے تسی ہن ایتھوں جاؤ۔ میں نہیں جاندی، چٹکی میرے نال جاسی۔ پیسے لے آویں، مینوں دے جاویں تے چٹکی نوں لے آویں، سمجھ آئی کہ نہیں؟ اماں، اوہناں دی دھی ویچن لگی اے؟ لکھ لعنت ای، ویچن نہیں لگی، جیہڑے تیرے کول پیسے لے جانے نا، توں پیسے میں تیرے کول لیساں تے فیر چٹکی نوں دیساں۔ اوہو، میں اماں بھل گیا ہاں۔ بھل گیا، ڈگیاں واچھاں والا۔ ہن اینوں نہ لے کے جاویں۔ نہ۔ میری گل تاں سن لا۔ آ ایتھے رشتے دار آ جیہڑے میرے آنڈ گوانڈ، انہاں تے میری کسے نال نہیں بندی۔ جے وگ گئی، مینوں کسے آدے بوہے تے نہیں چڑھن دینا۔ بھائی، میری ذمہ داری نہیں چڑھن دیون یا نہ چڑھن دیون، ٹھیک ہے نا؟ تے میں آدی دھی لے کے چل لیا۔ اوئے اماں، رنڈن کر کے جاندی پئی اے۔ او کھلو جا۔ چاچا جی، میں ایویں آوارہ تیرے کول نہیں آیا، تیرے نال کوئی ضروری گل کرن واسطے آیا۔ حکم۔ حکم نہیں، عرض اے۔ عرض۔ آ جیہڑی تیری دھی سندری اے، ایہہ آوارہ ہی فصلاں ٹردی اے۔ میں لیا اج اوہنوں ویکھ۔ میں اوہنوں روکیا، توں ایدے نہ آئی کر، ہن توں میری عزت ایں۔ اگوں اڈ کے اوہ میرے متھے چ وجی اے۔ توں اوہنوں سمجھا، تیری مہربانی۔ اوہ نہ ہووے کم کوئی ہور ہو جاوے۔ او میرا پتر، حالی ایہہ نویں نویں گل، چھوہر چھکر اے، سمجھدی نہیں۔ ہن سمجھا لیساں میں، پریشان نہ ہو۔ توں وی تاں نہیں سمجھدا ای او۔ تیرے وچ تے بڑے لچ گچ اے۔ تے جے نہ سمجھی ایس ویری، تے بچہ میں تینوں پرنا تے دے دیساں۔ بس ٹھیک اے، مڑ تاں گل ای مک گئی۔ توں پرنا کے میرے نال دے چھڈیں نا، مڑ اوہنوں میں آپے سمجھا لیساں۔ ایویں سمجھ اوہ سور دے متھے لگنا۔ پوتنیا، تھوڑی جیہی سمجھداری نال کم لے، اوہ نہ ہووے کہ ساڈا وی گھر خراب ہو جائے۔ تہاڈا کم خراب ہوندا تے بھائی ہووے پیا۔ ہن تیری کی صلاح اے، میں دلو بن کے گھر بہہ جاواں؟ او سوہرا صاحب، سدھی جیہی گل اے، ہن ایتھے تیری دھی آوے نا، اوہنوں سمجھا، اگاں توں بعد اوہ باہر فصلاں چ نہ جاوے۔ او کیوں گوڑ موئے کھچر آ؟ ایہدے دلو رام بنن والی کیہڑی گل اے؟ توں آکھیا، چاچا، چھوہر میرے وارے چ نہیں اے، تیری فصلاں چ باہر نکلے تے واہیاں چ پھرے۔ تے میں آکھیا نا تینوں، بئی اوہ آ جاندی تے بچہ میں اوہنوں سمجھانا۔ او چاچا سمبل، میں تینوں کجھ آہنا، توں اگوں کجھ کرینا۔ میرے آکھن دا مطلب اے باہر اندر نہ جاوے، صرف گھر دی حد وچ رہوے، بس۔ ابا، ایہناں دی کوئی نہیں بندی ہیگی۔ میں تے کہنی ہیگی نا کہ میں اپنے گھر چلی جاواں۔ میں جگے نوں کرنی آں فون، جگے نوں کہنی آں، آ کے ایتھوں مینوں لے جا۔ توں پتر صبر کر کر۔ ہاں جی، میں تیری شکایت لے کے آیا کھلوتا۔ توں اوتھے باہر فصلاں چ ودی آ نا، اوہ میرے کول برداشت نہیں ہویا گیا۔ تیرے پیو نال میں گل کیتی، اوہ آہندا، میرا پتر توں پریشان نہ ہو، اگاں توں میں سمجھا لیساں، اوہ باہر اندر نہیں جاندی۔ میں تاں جانا اے، ابا وی سندا پیا، میری بھین وی سندی پئی اے، توں وی سندا پیا۔ میں جانا اے تے جانا اے تے جانا۔ ابا سندا پیا دھی دی گل؟ اس ایہو ہتھ میرے نال رکھنا نا تے میرا بھائی جواب اے۔ او میری دھی، ایہہ جو تینوں روکدا اے، ایویں نکی نکی گل توں بچہ گھر اجڑ جاندے نیں۔ وت وی میرا بھرا اے، میں تیری منت کرنا بچہ، توں نہ کہیں کر۔ ابا، اگے وی میں تیریاں منتاں ویکھ کے ایہدے نال نکاح کیتا۔ میں ایہدے نال نکاح کوئی نہیں کرنا اے، کیونکہ مینوں ایہدی عادتاں دا پتہ اے کہ ایہہ اوہ کھچر دے دماغ والا ای رہ جاونا۔ مینوں باہر جاون دی کوئی خوشی کائی نہیں، یا مینوں باہر جاون دے نال کوئی کم کوئی نہیں ہوندا۔ میں صرف ایہہ ویکھنا چاہنی آں کہ میرے تے پابندیاں لیندا اے یا نہیں لیندا۔ ایہہ اجے تاں میں تیرے بوہے تے بیٹھی آں، تے اجوں لاؤں ایہہ پابندیاں لیندا اے، تے کل نوں ایہدے کول وگ گیس تے میرے نال کے کرسی؟ سوہرا صاحب، سدھی جیہی گل اے، اگر ایہہ اپنے آپ تے کنٹرول کر سکدی تے ٹھیک اے، نہیں تے میں ایہنوں طلاق دے دینا۔ ایہہ اک اگاں پرنی جاسی، جے ایہنوں کوئی مرد لبھ گیا نا، تے رن مینوں کوئی ماڑی چنگی لبھ جاسی۔ او نہ میرا پتر، ایہہ جیہی سوچ نہ رکھ۔ میں تینوں اگے وی ایہہ منت کردا پیاں، اگے وی منت کیتی، ہن وی منت کردا پیاں۔ میں ایہنوں سمجھا لیساں، بڑے اچھے چکر اے۔ نہ کر، میرا توں بھتریا، میں تیرا چاچا، کوئی پیو دے منہ نوں ویکھ یار۔ چلو ٹھیک اے، میں تیرے منہ نوں ویکھ کے کراں۔ اگاں توں بعد ایہہ مینوں باہر نہ دسے، صرف گھر ای دسے۔ ٹھیک اے، نہیں دسدی۔ چنگا۔ واہ، تیرے منہ نوں میں کتنے تک ویکھی رکھساں؟ توں بار بار مینوں آودا بھرا وکھائینا کہ میں بھرا توں پھٹ جاساں، میں بھرا توں پھٹ جاساں۔ وے توں پھٹنا نا تے پھٹ جا، میں پابندی تیرے کول نہیں رکھنی۔ ابا۔ دیکھ لو ایہناں دے کم۔ ایہناں دے کم کی، توں نہ سمجھایا تے نہ اوہنے سمجھنا ہیگا۔ میں تے کہنی ہیگی آں، ایہنے تے وسنا کوئی نہیں تے مینوں تے وسن دے۔ او پتر، ایہنوں پہلے سمجھاساں تے توں وی وسسیں۔ جے ایہہ نہ سمجھی تے تینوں وی نہیں وسن دیندی۔ صدقے بھائی، صدقے، ہاں۔ میں تہاڈے لئی وگیا دا۔ میں آکھیا میں آودے یاراں نوں دس آواں۔ آ جگیا، کی؟ اوئے میری شادی دیاں تیاریاں ہو رہیاں تے میں آکھیا میں آودے بھراواں نوں بھائی دس آواں۔ آ ساڈے واسطے تے حکم۔ اوئے حکم اللہ دے ہوندے نیں، میری تاں عرض ہے بھراواں اگے۔ او کی عرض ہے، مڑ بول۔ اوئے میری عرض ایہہ ہے، او میری شادی دے ٹوٹل معاملات تسی چارے میرے یار سنبھالو۔ او جگیا، توں ساڈا یار اے، بھلا اسی نہیں سنبھالنے تے ہور کیں تیرے سنبھالنے نیں معاملات؟ لے مڑ ہن سن لو میں تہاڈیاں کی کی ڈیوٹیاں لان لگیا۔ او جیہڑی لاڑے والی گڈی اے، او توں سجا کے لیاونی اے۔ او بے فکر ہو جا، تن کر دیساں میں۔ بس ٹھیک اے۔ او توتی، ڈھڈ ویکھ جیویں سوون والی کھوتی۔ توں پتہ ای کی کرنا اے؟ آ جنا ٹینٹ دا سامان اے، ایندی توں ساری نگرانی کرنی اے۔ او میرے یار آ، بلکہ جٹاں دی گلی آ۔ تیری ڈیوٹی اے بھئی توں دیگاں دے معاملات ویکھنے، روٹی گھٹے نہ میرا بچڑا۔ روٹی بالکل نہیں گھٹدی، توں ٹینشن نہ لو۔ واہ، ٹھیک ہو گیا جی، اے ببر شیرا۔ او میاں بہت بازار پچھلے ٹائم لاڑے ویچن آلیا۔ تیری ڈیوٹی ایہہ ہے بھئی کرسیاں تے سٹیج، ائیں میں ٹھاٹھاں مارن ٹھاٹھاں۔ او جگیا، توں ٹینشن نہ لے، تیری شادی تے میں بڑیاں سوہنے وی آئی پی کرسیاں لیاساں، نال تن ڈھول لیاساں میں۔ او ڈھول تاں آنے ہی آنے، او نال کوئی نچن والیاں دے بندوبست کر لویں، نچن والیاں نہ لبھن تے تن چار خسرے بھیڑ لیاویں۔ اے ہتھ چک کے دعاواں نہ کرو، جدوں شادی ہوئی میں پہلے تہانوں فون کر دیساں۔ آ جاؤ۔ آ چلیے آپاں۔ اوئے آ جا پرانے استریا، ہور کسے دا کم لگیے۔ اوئے ابا، ہن میں تیرے نال کیہڑیاں گلاں کراں؟ او میرا دل نہیں پیا کردا آ دھرتی پھٹ جاوے تے میں وچ نگر کے مر جاواں۔ او لوکاں دے طعنے تے گلاں، او کون سنسی؟ او ایسے گلوں سیانے آہندے، او کدے آودیاں من مرضیاں نہ کرو، آودی اولاد دیاں وی سن لو۔ او میں جٹی نال پیار کردا ہاں، ہن میں وی جٹی توں پریشان ہو کے بیٹھا تے ہک اے سندری دی وجہ نال۔ توں پہلے سوچ لینا ہا کہ سندری اوہدے نال نہیں کردی، توں ایندے نال نکاح تاں نہیں کرنا۔ ایہہ تیری غلط فہمی نے اج دو گھر ہک دوسرے توں دور کر دتے۔ اور میں دس میں کدے جاواں؟ اس بڈھی دی وجہ نال میں آودی سوانی توں رہ گیا۔ او میرا پتر، توں بالکل گل سولہ آنے کردا پیا۔ او ایندے نال بہتر ایہہ ہی ہے۔ او ساڈے لئی جواب ہے۔